الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون. وقال النبي صلى الله عليه وسلم اللهم أعز الإسلام بعمرو بن هشام أو بعمر بن الخطاب. سامعین محترم، واجب الاحترام بھائیوں، دوستوں، بزرگوں، میری معززات، مکرمات، اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو خطبہ جمعہ اندر تلاوت کیتا ہے، اے مقام علی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 26واں پارا، سورت دا نام سورت الحجرات اور سورت دا ابتدائی مقام برادران اسلام، ماہ محرم دی آمد ہے اور اس ماہ محرم دے حوالے نال، اس دی مناسبت دے نال اج میں تہاڈے سامنے ایک ایسی ہستی معظم، ایسی شان و شوکت اور مرتبے دے مقام دے حاصل ایسی ہستی دا تذکرہ کرنا جنہ دی شان، رفعت، بلندی، مقام و مرتبہ اللہ نے بہت زیادہ بیان کیتا ہے، اور وہ ایسی ہستی ہے جس دے بارے میں کہا کرنا کہ آمنہ دلال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال،
پیغمبر بے مثال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ. ذرا پیار محبت نال درود پڑھو. جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جس وقت میرے رب العالمین نے دنیا تے مبعوث فرمایا اور میرے محبوب دے منن والے آقا دے پیروکار آقا تے جان نثار ہون والے دین اسلام دے اندر داخل ہوئے جنہاں نے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھیا لیکن میرے پیغمبر علیہ السلام دے جننے بھی صحابہ آئے سیدنا ابو بکر صدیق آئے جناب عثمان غنی آئے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہم اور دیگر صحابہ جتنے بھی صحابہ دین اسلام دے اندر آئے جنہاں نے پیغمبر علیہ السلام دا دامن پکڑیا جنہاں نے وفاداری کی تھی جنہاں نے اسلام دی آبیاری واسطے اسلام دی بلندی اور رفعت واسطے اپنا تن من دن سب کچھ قربان کیتا لیکن او سارے پیغمبر علیہ السلام دے مرید بن کے آئے. میں صدقے تے قربان جاواں جس وقت میرے عمر دیاں واریاں آئیاں تے میرے پیغمبر علیہ السلام نے نا اپنے رب دے اگے انج کر کے اپنے دامن پھیلا کے اپنی چولیاں نو پھیلا کے رب کولوں منگیا تے عمر بن خطاب منگیا رب کولوں خود منگیا تے عمر فاروق منگیا اور یہ ایسی ہستی ہے کہ جس وقت رب العالمین نے انہوں اسلام دی سربلندی نال نواز دیتا اور میرا عمر بولدہ زمین تے سی تے رب عرشاں تو قرآن بنا کے اتار دیتا. میرے عمر نو رب العالمین نے بڑیاں شانہ عطا کی دیاں بڑا مرتبہ عطا کیتا ہے. صحابہ دے سارے مقام و مرتبہ والے سارے شان و شوکت والے لیکن سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ ایسی ہستی نے کہ جس وقت میرے پیغمبر علیہ السلام نے نا اعلان نبوت فرمایا. توجہ میری طرف. پیغمبر علیہ السلام نے اعلان نبوت فرمایا اور اس وقت مکے والیاں دے کلیجیاں دے اندر اگ لگ گئی. میرے محبوب علیہ السلام نے رب دی توحید دا اعلان کیتا رب دی ربوبیت دا پرچار لہرایا اور مکے والے کپ کپا اٹھے کہن لگے اے ساڈے وچوں ہی جم کے ساڈے وچوں ہی جنم لے کے پیدا ہو کے ساڈے پیو دادیاں نو برا کہہ رہے ہیں تے کہندا کی ہے اللہ تو علاوہ مشکل کشا
جڑا رب نو مندے وہ بولے گا اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں دے، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں دے، اللہ تو علاوہ بگڑیاں بنانا والا کوئی نہیں دے، اللہ تو علاوہ غوث اعظم کوئی نہیں دے، اللہ تو علاوہ اولادہ دین والا کوئی نہیں ہے، رب تو علاوہ مشکلانو آسان کرنے والا مصیبتاں چو نکالنے والا کوئی نہیں ہے۔ جس وقت میرے پیغمبر علیہ السلام نے نا اے سرزمین مکہ تے اے اعلان کیتا تے اس وقت انہاں مکے والیاں نے ابو جہل دی کمپنی والیاں نے انہاں نے پروپوگنڈا بنا کے میرے آقا علیہ السلام دا داخلہ مسجد دے اندر کعبہ دے اندر داخلہ بھی بند کر دیتا اور انہاں نے پھر نا نماز پڑھن دی اجازت بھی نہ دیتی اور میرے پیغمبر علیہ السلام تے آپ دے صحابہ نو انہاں نے کھلم کھلا قرآن دیاں تلاوتاں کرن تو روک دیتا، انہاں نے الاعلانیہ اس وقت قرآن دیاں تلاوتاں دی پابندی لگا دیتی اور میرے پیغمبر علیہ السلام نو انہاں نے پیغمبر دا داخلہ اور صحابہ دا داخلہ مسجد دے اندر بند کر دیتا۔ اے اس حالات دے اندر جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس وقت رب دے سامنے دعاواں کیتیاں اور اس مقام تے کھڑے ہو کے دعاواں کیتیاں جتھے میرے محبوب علیہ السلام دے اس دنیا تے آن تو 4000 سال پہلے دو نبی نے دعاواں کیتیاں نے جنہ چو ایک دا نام ہے خلیل اللہ اور دوسرے دا نام ہے ذبیح اللہ۔ اے میرے رب دے اگے دعاواں کر رہے نے عرصہ والے یا ربا اسی اس مقام میں ابراہیم تے کھڑے ہو کے تیرے کولو دعاواں کر رہے ہیں، اللہ تیرے اگے التجاواں کر رہے ہیں۔ اللہ دعا اے کی تھی نبی ابراہیم خلیل اللہ اور میرا پتر ذبیح اللہ تیرے کولو دعاواں کر رہے ہیں تے دعاواں چے تیرے کولو کی منگ دینے جناب محمد الرسول اللہ کہہ دو ذرا صلی اللہ علیہ وسلم۔ انہوں نے اے ہوئی دعاواں کی دیاں اور اے ہوئی مقام تے میرے پیغمبر علیہ السلام اپنے رب دے اگے التجاواں کر رہے نے، اپنے رب کو لو اے ہوئی مقام تے کھلو کے دعا کی دیئے اور میرے پیغمبر نے منگے ہے تے عمر فاروق نو منگے ہے۔ کنو منگے ہے؟ عمر فاروق نو اس مقام تے اپنے رب کو منگے ہے۔ اللہ دین اسلام دی مخالفت کرنے والے اے ابو جال والے بڑے لوگ نے، اللہ سانو نماز نہیں پڑھن دین دے، اللہ سانو اے اعلانیہ طور تے قرآن دیاں تلاوتاں نہیں کرن دین دے۔ اللہ میں تیرے اگے اپنے دامن پھلا کے اپنیاں چولیاں پھلا کے تیرے اگے التجا کر رہے ہیں۔ عرشاں والے یا ربا مکے دے اندر دو لوگ ایسے نے، کنے لوگ نے؟ دو لوگ، عمر بن حشام جن دا نام ہے ابو جال اور دوسرا کون ہے؟ عمر بن خطاب۔ اللہ اے دو لوگ نے رب تو اینا دونا چو جنوں تو پسند کرنا ہے اللہ انہوں اسلام دی توفیق دے دے، اللہ انہوں مسلمان کر دے۔ اللہ اے دو لوگ نے ایک غیرت ماندے اور ایک دولت ماندے، ایک دولت ماندے اور دوسرا بولو غیرت ماندے۔ قاری صاحب توجہ میری طرف کرنا، میرے محبوب علیہ السلام نے انہاں دو لوگاں نو مخاطب کیتا ہے اور رب دے اگے التجا کر رہے نے، اللہ انہاں دونوں چو جنوں تو سونے ربا پسند کرنا ہے نا انہوں مسلمان کر دے، انہوں ہدایت دے دے۔ تے دعا ایک کیتی اللہ ایک دولت والا ہے اور ایک غیرت والا ہے۔ تے میرے محبوب علیہ السلام نے جس وقت اے دعا کیتی ہے تے میرے محبوب علیہ السلام فجر دا ٹائم ہے، فجر دی نماز تو بعد اے دعا کر رہے نے تے ادھروں جناب سیدنا عمر خطاب رضی اللہ تعالی عنہ
जिस वक्त सहाबा दा नाम आए तो सारे ने की कहना है? रजी अल्लाह ताला अनहो। जिहड़ा सहाबा नाल प्यार नहीं करता वो बंदा मुसलमान नहीं जी। सहाबा नाल प्यार करना साडा ईमान दा हिस्सा है। इस वास्ते सहाबा दा नाम आए ते तड़प जाया करो, लहलहा जाया करो। सहाबा दा नाम सुन के पढ़ना रजी अल्लाह ताला अन्हो। और मेरे सैयदना उमर बिन खत्ताब रजी अल्लाह ताला अन्हो। एक कौन उमर बिन खत्ताब है? इन्हां जनाब मक्के वालियां ने एक प्रोपोगंडा बनाया। इन्हां ने कहा कि जनाब मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे बारे साजिशां करनियां शुरू कर दित्तियां। और साजिशां किस तरह दियां कीतियां ने कि जेड़ा बंदा जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नु माआज़ अल्लाह कत्ल करके आएगा, उन्हां दी गर्दन नु तन तो जुदा करके आएगा। अबू जाल कह रहा है मैं उस बंदे नु 100 ऊंट दियां। हुण इन्हां ने प्रोपोगंडा बनाया ते जनाबे सैयदना उमर फारूक रजी अल्लाह, बार बार ना कहना पवे, खुद कहना है रजी अल्लाह ताला अन्हो। इन्हां ने हामी भर ली ते अपनी तलवार नु निकालिया ते मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दी तरफ रवा दवा हो गए ते चलन लग पे ने। ते मौलाना बड़ी प्यारी गल कर गए, आंदे ने ओ चलिया उमर वेखो तकदीर ले आई आ। क्या दो सुभान अल्लाह। जिन्हों उमर नाल प्यार हो कहेगा ओ चलिया उमर वेखो तकदीर ले आई आ। सत्ता आसमाना ओते फिर गई दुहाई आ। ओ चलिया उमर वेखो तकदीर ले आई आ। सत्ता आसमाना ओते फिर गई दुहाई आ। वाह ओ रब्बा तेरी बेपरवाही आ। चलेगा कौन जाल ओ चलेगा कौन जाल एंदी तार दी चौक मदीने वाले। कह दो ओ चौक मदीने वाले आमद सरकार दी। जनाब उधरों उमर फारूक रजी अल्लाह ताला नो चल पैने, अपनी तलवार लेके चल पैने। जनाब मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा सर कलम करने वास्ते इस इरादे नाल निकल पैने ते जनाब तलवार लेके जा रहे ने। अगों मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा एक सहाबी मिल जाता है। वो कहता वे उमर तलवार लेके किधर जा रहे हैं? आंदा मैं अज तुहाडे सरदार दा सर कलम करने वास्ते जा रहा वां। ए सहाबी रसूल आंदा वे उमर तू मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी तरफ कत्ल दे मंसूबे नाल कत्ल दे इरादे नाल जा रहे हैं। पहले तू अपने घर वाल नजर मार के वेख। की आंदा अपने घर वाल नजर मार के वेखना। घर ते जाके वेख तेरी भैन उस पैगंबर दा कलमा पढ़ के मुसलमान हो गई ने। तेरा बहनोई कलमा पढ़ के मुसलमान हो गए ने। ओ पहले अपना तू घर ते संभाल लेना, ओ फिर तू जावी कत्ल दा इरादा लेके फिर मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी तरफ जाए। और जिस वक्त मेरे उमर ने ये गल्लां सुनिया ने, उमर बड़ी जलाली तबीयत वाले, उमर बड़े दबदबा ते रोब वाला शख्स है। उमर ओ है जिंदे बारे आमना दे लाल जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान फरमांदे ने। आका फरमांदे ने ओ उमर जिस गली दे अंदर उमर गुजरदा है ओ गली शैतान छड़ के नस जांदा।
اینا عمر بہادر جلالی قسم دا آدمی ہے جناب عمر فاروق چل دے اپنے پہن دے گھر تے پہنچ گیا نے دروازے تے پہنچے نے تے کی دیکھ دے نے پہن قرآن دیاں تلاوتاں کیتی جا رہی ہے پہن قرآن دیاں تلاوتاں کر رہی ہے دروازے تے کھڑا ہو گیا اے میرا عمر دروازے تے کھڑا ہو کے کی کر رہا ہے قرآن سن لیا ہے قرآن سن دیا تھوڑا جہا وقت گزرے آئے قرآن سن لیندہ ہے اور اس تو بعد دروازے تے دستخ دے دیندہ ہے اور دروازے تے دستخ دے کے جس وقت دستخ دے دیتی ہے دستخ دے کے اندر چلا گیا ہے پہن نو پتہ لگ گیا میرا ویر آیا ہے پہن نے چار پائی بچھا دیتی ہے اچھا بستر لگا دیتا ہے پائی نو اس بستر تے بچھا دیتا ہے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نو کر دے اندر بے گئے نے آندے نے نہیں پین تو کی پڑھ رہی سے پین دون ایمان صبح دیکھو یہ اجرنگی پین ہوندی نا تو نے کہنا سی نال دیکھو آنیاں کرو آواز آ رہی سی لیکن او پین جندے دل دے اندر رب دا ڈر تے مصطفیٰ دی محبت آقا علیہ السلام دے نال محبت میرے محبوب علیہ السلام دے نال پیارے اے قرآن پڑھ رہیاں نے اے قرآن دیاں تلاوتاں کر رہیاں نے تے میرے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ جس وقت انہاں نے پوچھے آئے کہ تو کی پڑھ رہی ہیں تے پہنا دیئے وے پراوا میں او پڑھ رہی ہیں جڑا تو نہیں پڑھ سکدا میں آج او پڑھ رہی ہیں جنہ دے دل پتھر بن جانا جس وقت اونا دے کنہ تک او آواز آ جاوے اونا دے دلان تے اثر ہو جاوے اور رب اونا نو او سنا کے اونا دے دلان نو موم کر دیں دے اس قرآن دیاں بڑیاں برکتانے اس قرآن دیاں بڑیاں برکتانے اگر کرا دے اندر تو بھی پڑھیا کر دے اندر پڑھیا کر چل دے پھر دے قرآن دی تلاوت کیتا کر رب نے اس قرآن دی وجہ تو بڑا مقام لوگوں نو عطا کیتا ہے رب نے بڑا شان و شوکت دے نال نوازے ہے اس قرآن دی وجہ تو جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ اینا نے پوچھ لیا پوچھ کے جناب اے قرآن دیاں تلاوتاں جڑیاں ہو رہیاں نے اے کتھے ہو رہیاں نے پہن نے جواب دے دیتا ہے اے قرآن دی تلاوت میں کر رہی ساں اے فوراں جبر دے اندر آگے فوراں تیس دے اندر میرا عمر آگے ہے تے انہاں نے اپنی تلوار نو نکالے ہے اپنی پہن نو مارنا شروع کر دیتا ہے جس وقت پہن نو مارے آئے تے سر دا تاج بی بی فاطمہ دا اگے بڑھ جاندہ ہے میرے عمر فاروق دا پہنو ہی اگے بڑھ جاندہ ہے اگے بڑھ کے پہن نو بچایا ہے جس وقت پہن نو بچایا ہے تے میرے عمر فاروق پہن نو چھڑ کے اپنے بہنوئی نو مارنا شروع کر دیں دینے اس طرح زمین تے لٹا لیا ہے ان دی چھاتی تے چڑھ گیا نے اپنی تلوار نکال کے گردن نو کٹن لگے نے تے پہن دی آواز نکل دیئے وہ عمر بن خطاب کدے پہن نو اپنی نورنڈیاں نہ کر دے میں تیس دے اندر آئے نے آپ دی پہن فاطمہ نے اگے بڑھ گئے اس تلوار نو پچھے ہٹایا ہے او تلوار وجی ہے بی بی فاطمہ دی پیشانی تے وجان دی ہے خون بہنا شروع ہو جاندہ ہے تے جس وقت پائی نے دیکھے ہے کہ پہن دی پیشانی تو خون نکل رہا ہے پائی سوچ بیچار دے اندر آگے ہے پچھے ہٹ جاندے نے کیونکہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ دو بندے ایسے نے ایک دولت والا تے دوسرا غیرت والا غیرت آ گئی ہے غیرت نے للکارے ہے میرے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پیچھے
ہٹ گئے نے تے بہن نو آندے نے بہن پیاریے اے جڑا تو پڑھ رہی سے اے مینوں بھی پڑھ کے سنا تے جناب بی بی فاطمہ قرآن دیاں تلاوتاں کر دیاں نے سپارہ نکل آیا ہے 16واں سورۃ طٰہٰ دیاں آیتاں پڑھ دیاں نے قرآن سننا چاہندے ہو جڑا سننا چاہندہ ہاتھ کھڑا کرے ہاں قرآن سن کے سبحان اللہ کہنا ہے اللہ فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى اللہ لا الہ الا هو لہ الاسماء الحسنى اے قرآن دیاں تلاوتاں کر رہیاں نے میرے عمر فاروق نے جس وقت قرآن دیاں آیتاں سنیاں نے دل موم ہو جاندہ ہے آندے نے مینوں پیغمبر علیہ السلام کو لے کے جایا جائے تے میرے پیغمبر علیہ السلام دی طرف چلے آئے اور چلے عمر ویکھو تقدیر لے آئی ستاں آسمانہ اوتے پھر گئی دعائیاں او چلیا عمر ویکھو تقدیر لے آئیاں ستاں آسمانہ اوتے پھر گئی دعائیاں تے فرشتے اپنے رب کے عرضاں کر رہے نے عرشاں والے ربا ادھروں عمر بن خطاب نکل پہ ہے اپنی تلوار نو لے کے نکل پہ ہے تے عرشاں تو آواز آندی ہے او چپ رہو فرشتے او اللہ پاک فرمان دے او چپ رہو فرشتے او اللہ پاک فرمان دے حکمتاں ساڑیاں دادانوں پیت نہیں آم دے مومن اج بنسی جیڑا او مومن اج بنسی جیڑا لین سر پہ اجام دا او مومن بنسی اج جیڑا سر پہ لین جام دا چوک مدینے والی تے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ چل پینے اے چل دے جا رہے نے اے دار ارکم ایک جگہ ہے جتے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین تشریف فرمانے ایک صحابی نے ویکھے آئے اللہ دے محبوب جی عمر بن خطاب آ رہے ہیں تے میرے آقا فرمان دینے ہیں میرے صحابہ پریشان ہون دیاں کوئی لوڑا نہیں اے عمر آپ نہیں آ رہے بلکہ نو رب بھیج رہے ہیں اے عمر اپنی مرضیاں نال نہیں آ رہا بلکہ عمر رب دیاں مرضیاں نال آ رہے ہیں اے عمر اپنی مرضی نال نہیں آیا اندے بارے اج میں دعاواں کی دیاں نے تے عرشاں والے رب نے میریاں دعاواں قبول کر کے میرا مرید بنا کے عمر نو گل دیتے ہیں
تے کون آیا ہے؟ جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آ رہے نے اور ایک گل سن لے آجے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ آئے نے ابو بکر آئے نے میرے پیغمبر علیہ السلام دے مرید بن کے آئے نے جناب عثمان آئے نے آقا دے مرید بن کے آئے نے جناب علی المرتضی آئے نے میرے پیغمبر دے مرید بن کے آئے نے طلحہ سعد سعید زبیر آئے نے میرے پیغمبر دے مرید بن کے آئے نے خباب خبیب آئے نے میرے پیغمبر دی مرید بن کے آئے نے 1.5 لاکھ صحابہ آئے نے میرے پیغمبر دے مرید بن کے آئے نے میں صدقے تے قربان جاواں جدو عمر دیاں واریاں آئیاں نے تے رب نے میرے پیغمبر دی مراد بنا کے بھیجے اے کون عمر ہے جنوں میرے رب کولوں میرے پیغمبر علیہ السلام نے چولیاں چک چک کے اپنے دامن نو پھیلا پھیلا کے اپنے رب کول منگیا ہے تے جناب عمر آیا ہے تے مولانا بڑی پیاری ترجمانی کر گئے نے آندے نے تمہیں یارو مبارک ہو عمر ابن کہہ دو خطاب آیا میرے نال مل کے جملہ پڑھنا ہے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا وہ آیا ہے تو آنے دو وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ پہلا سا نہیں لگتا وہ پہلا سا نہیں لگتا کرو نہ شک نگاہوں پر وہ آیا ہے نہ جانے کو وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا تے میرا عمر آ رہا ہے میرے پیغمبر علیہ السلام اپنی جگہ تو اج کھڑے ہو گئے نے میرے عمر دا استقبال کرنے واسطے تاریخ اسلام دے اندر میں پڑھے آئے پوری تاریخ اسلام دا مطالعہ کر لو تے 2 بندے ایسے نے جنہ دے آن تے میرے پیغمبر علیہ السلام خود کھڑے ہوئے نے انہاں جو جناب ایک عمر بن خطاب اور دوسرا اکرامہ بن ابی جہل میرے پیغمبر علیہ السلام انہاں دے آن تے خود کھڑے ہوئے نے آندے نے وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے تے میرا عمر جواب دے کے آتا ہے او سنی میں نے بہن سے جو لے کر تو کتاب آیا سنی میں نے بہن سے جو لے کر تو کتاب آیا کتاب دیاں برکتہ بڑیاں نے اس قرآن دے نال پیار کر لو اللہ ذوالجلال دی قسم ہے دنیا تے بھی رسوا نہیں ہوگے تے آخرت دے اندر بھی رسوا نہیں ہوگے ایک قرآن ایسی کتاب ہے کہ سارے صحیفیاں تو ساری آسمانی کتاباں تو رب نے اگر مقام دیتا ہے تے اس قرآن نو مقام دیتا ہے اور جڑا بندہ کہندا ہے میرے دل تے میرا دل پتھر مانند ہو گیا ہے رب ذوالجلال دی قسم ہے وہ بندہ اس قرآن دیاں تلاوتاں کرے رب اون دے دل نو نور دے نال بھر دیندے تے اون دے دل نو موم کر دیندے
اج ساڈیاں رب تو دوریاں نے، اس قرآن تو دوریاں نے۔ اج ساڈے گھراں دے اندر قرآن موجود ہے لیکن او غلاف دی زینت بن چکا ہے، او الماریاں دی زینت بن چکا ہے۔ اسی وجہ تو ساڈے گھراں دے اندر پھر اسی کہنے ہیں ساڈے گھر دے اندر جادو ٹونا ہے، ساڈے گھر دے اندر لڑائی جھگڑا فساد نہیں ختم ہوندا، ساڈے گھر دے اندر خون دے قطرات آ رہے نے۔ نانا میرے ویر، اے جس وقت رب تو دوری اختیار کران گے، قرآن دے نال لا تعلقی کران گے، اس وقت پھر ساڈے تے سنات شیاطین دے جادو جنات دے اثر ہونا شروع ہو جائے۔ یہ وہ کتاب ہے جڑی دلاں نو موم کر دین والی۔ آندے نے وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے، اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے۔ سنی میں نے بہن سے جو لے کر تو کتاب آیا، تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا۔ تے میرا عمر آیا ہے، میرا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جس وقت آئے نے آ کے کلمہ پڑھ لیا ہے، مسلمان ہو گئے نے، تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اے عمر، تیری برادری والے، تیرے قبیلے والے انہاں نے ساڈا مسجد دے اندروں منع کر دیتا ہے، انہاں نے سانو اعلانیہ طور تے نماز کی پابندی کر دیتی ہے، انہاں نے اعلانیہ طور تے قرآن دیاں تلاوت تو روک دیتا ہے۔ تے میرے عمر فاروق آندے نے اللہ دے محبوب جی، عمر آیا تے پھر بھی ڈر کے نماز کیوں پڑھنی ہے؟ میرے عمر فاروق چل پینے اگے لگ پینے، سجے پاسے جناب سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ، کبے پاسے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے، تے پچھے سیدنا حضرت حذیفہ نے، تے میرے پیغمبر علیہ السلام دے اگے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ اگے بڑھ گئے نے، تے آندے نے او میرے اسلام لانے سے، میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو، او میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو، پڑھیں گے جا کے کعبہ میں، دعا کرو رب سانو بھی بیت اللہ لے جائے، او پڑھیں گے جا کے کعبہ میں، وہ روک کے جسم میں طاقت ہو، اڑا دوں گا میں سر اس کا، اڑا دوں گا میں سر اس کا، کفر کا جو نواب آیا، تمہیں یارو مبارک ہو، عمر ابن کہہ دو عمر ابن خطاب آیا۔ تے میرے عمر فاروق آندے نے او مکے والے ہو جنہاں نے اپنے بچیاں نو یتیم کروانا ہے، جنہاں نے اپنیاں بیویاں نو بیوہ کروانا ہے، او اج سامنے آوے، اج عمر بن خطاب تواڈے سامنے آمنہ دے لال دا مرید بن کے آ گیا۔ تے اس واسطے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے، میرے آقا علیہ السلام نے اس واسطے اللہ دے سامنے دعا کی دیئے، اللہم اعز الاسلام بعمر بن حشام او بعمر بن الخطاب۔ او میرا عمر آیا ہے،
ہے اسلام دی طاقت بن کے آیا ہے میرا عمر آیا ہے اسلام دی جرت تے بہادر بن کے آیا ہے میرا عمر آیا ہے تے اسلام نو فتح دین واسطے میرا عمر آیا ہے اسلام دی سربلندی واسطے میں صدقے تے قربان جاواں میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جس وقت عمر آیا ہے کسے دا باپ ٹر جاوے اون دا صدمہ اون دی اولاد نو ہویا کردا ہے کسے دی اولاد فوت ہو جائے اون دا صدمہ اون دے ماپیاں نو ہوندا ہے کسے دا ویر ٹر جاوے اون دا صدمہ اون دیاں بہناں نو ہویا کردا ہے جس وقت میرا عمر دنیا تو جائے گا ایندا نقصان دین اسلام نو ہوئے گا اے عمر ہے رب نے میرے عمر نو بڑیاں شانوں نال شوقتاں نال نوازے ہے اور میرے محبوب علیہ السلام دا اے او صحابی ہے جیڑا میرے پیغمبر دی مراد بن کے آیا ہے اور میرے محبوب علیہ السلام دا صحابی سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ٹائم کافی ہو گیا ہے اس واسطے میں اپنی گل نو ختم کرنا چاہنا سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن فجر دی نماز پڑھا رہے نے فجر دی نماز پڑھا رہے نے ابو لولو مجوس فروزی اے بدبخت فراز ابو لولو مجوسی ہے انہیں میرے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فجر دی نماز پڑھا رہے نے مسلح رسول تے کھڑے نے اس بدبخت نے جناب عمر فاروق تے اپنی تلوار دوار کی دے آئے انہیں خنجر نو آپ دے بدن دے اندر مارے آئے تے میرے محبوب علیہ السلام دی دل دی مراد سیدنا عمر فاروق مسلح رسول تے گر جاندے نے صحابہ اکرام نو میرے محبوب علیہ السلام دے دل دی مراد نو پکڑے آئے انہاں نو گھر لے کے جایا گیا ہے ایک دو دن گزرے نے 28 ذوالحجہ دے اندر میرے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو جناب انہاں تے حملہ کیتا گیا ہے اور یکم محرم نو میرے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اس دنیا تو شہادت نوش کر گئے نے یکم محرم نو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اس دنیا تو رخصت ہو گئے اور میں پڑھے ہے کہ میرے محبوب علیہ السلام دا جیڑا اے صحابی ہے نا انہاں دے بارے یکم محرم نو انہاں دی شہادت ہوئی ہے اور میرے آقا علیہ السلام دا صحابی یکم محرم نو شہید ہوئے نے اور اے او عمر نے جنہ دے بارے سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے احتجاج تفسیر دے اندر لکھا ہویا ہے شیعہ دی ایک کتاب ہے ان دے اندر لکھا ہویا ہے ان الحق ینطق علی لسان عمر سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ میں عمر فاروق دی زبان تو ود کے کسے کو حق نہیں سنیا اے او میرے محبوب علیہ السلام دے دیوانے او پروانے اور اج دا رافضی اٹھ کے میرے عمر فاروق نو گالیاں دے انہاں دے تبرہ بازی کرے انہاں دی گستاخی کرے اے اسی برداشت نہیں کرانگے جناب عمر فاروق میرے محبوب علیہ السلام دے دیوانے صحابی جان قربان کرنے والے اور انہاں دے نال صحابہ محبت کرنے والے لیکن آج انہاں دی زبان درازی نو اسی کسے بھی طرح انہوں برداشت نہیں کرانگے صحابہ دے دفاع واسطے اگر سانو جان دی قربانی دینی پوے تے دین واسطے تیار ہو سارے بولو دین واسطے تیار ہو سجا ہاتھ کھڑا کر کے کو صحابہ واسطے جان دی قربانی دینی پوے تیار ہو اے او صحابہ نے جنہ دے بارے رب دا قرآن اعلان فرما رہے ہیں اولائکا علی ھدی من ربہم و اولائکا ھم المفلحون اے سارے صحابہ کامیاب نے فلاح پان والے نے رب نے انہاں نو دنیا تے جنت دے سرٹیفکیٹ دیتے نے فرمایا رضی اللہ عنہم و رضوا عنہ اولائکا حزب اللہ اے سارے صحابہ شان و شوکت والے مرتبے مقام والے اللہ نے انہاں نو دنیا تے جنتی قرار دیتا ہے اللہ رب العالمین کو دعا ہے جو کچھ سنے ہیں سنایا ہے اللہ میں نور تسا سب نو عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے واقول قولی ھذا استغفر اللہ ولکم ولسائر المسلمین